آه دم دم حسین مولا حسین دم دم حسین مولا حسین دم دم حسین مولا حسین دم دم حسین مولا دم دم حسین مولا حسین دم دم حسین مولا حسین دم دم مسجد نبوی جناب سرکار محمد مصطفیٰ اپنے اصحاب نو نماز پڑھا رہے ہیں. جناب حسین علیہ السلام نے بھی ارادہ کیتا میں بھی نماز پڑھا. توجہ بھائی جڑا مجلس دے وچ حاضر ہے میں بھی نماز پڑھا. جناب حسین علیہ السلام نے اپنے مصلی دی جگہ کیڑی منتخب کیتی؟ نانے نبی دی کانڈ. توجہ بھائی نانے نبی دی کانڈ اے ادا رب کبریا نو جناب حسین علیہ السلام دی چنگی لگی. رب کبریا نے جبریل نو آکھیا جبریل جا کے میرے نبی نو آکھ سر نو تو سجدے دے چھچانی نا میرے حسین نو اٹھاوے نا لو جی میں حکم دی تمیل پوری کر لئی.